فرمایا اے پیاری عائشہ ماں پہنوں گل سنے آنجے ذرا اللہ اللہ فرمایا اے میری پیاری یا عائش اے میری پیاری عائشہ فرمایا اللہ دی راہ دعا کر اللہ دی راہ خرچ کریا کر فرمایا عائشہ پیاری گن گن کے نام دعا کر گن گن کے خرچ نہ کریا کر فرمایا گن کے دیوے گی اللہ گن گن کے تینوں ہی دے گا فرمایا بے حساب دعا کر اللہ تینوں ہی بے حساب رزق عطا کردہ جائے گا بے حساب دیا کر حساب نہ لایا کرو لاہوریوں جدو موقع لب جائے بڑھ اے نہیں کہ صرف بیٹھے جتھے موقع لب جائے بھر چڑھ کے خرچ کریا کرو رمضان آیا پھر دے تو جنابے والا فائدہ اٹھایا کرو دھیان کرنا ذرا غور کر دے جانا آنا تو انو اگے لے چلیے ذرا اللہ اللہ قرآن پاک سننا ذرا قرآن آمدہ فرمایا کل الا ربی یبسط الرزق لمن یشاء من عباده ویقدر له وما انفقتم من شیء فهو یخلفه وهو خیر الرازقین آؤ ذرا ہن میں تانوں گل سناواں نبی پاک دے کے نوکر دی گل سن لو اللہ اللہ میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دوارا ذوق ذرائع میں امتادہ کنیے سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دا لاہوریو تڑپو ذرا سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دا مالو زر دی اس نو لوڑ نہیں اس نو مالو زر دی لوڑ نہیں کسے سیدیوں تھے تھوڑ نہیں زر مال تے سائیاں بھول ویندہ زر مال تے سائیاں بھول ویندہ زر مال تے سائیاں بھول ویندہ بن جاندہ جیڑا غلام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دا ہے وکرا نام محمد دا ہون سنو خرچ کرنے والے ہو اللہ اللہ سنے آندے ذرا یاران دے یار وفادار دی گل سنے آندے اللہ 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 سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دا اللہ اللہ محبوب نے جد اعلان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا او جی آکھو پھر آکھو اللہ اللہ گر بڑی پیاری ہے سنو ذرا دھیان نہ سنو محبوب نے جد اعلان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق واہ صدیق میں تیری قربانی تو صدقے جہاد دیاں سخاوتہ قربانیاں تیری قربانی تو بارا اللہ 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 محبوب نے جد اعلان کیتا صدیق
نے سب قربان کیتا وار کے تن دیاں لیڑاں وی وار کے تن دیاں لیڑاں وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جیا جاندے سنگ دل بھی جے کول آ جاندے مکھ تک لیندے دل دے بیندے سنگ دل بھی کول جیا بیندے سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے بیندے کافر بھی لوگ کے کافر بھی لوگ کے کافر بھی لوگ کے آسنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا ہے حسرت پوری کر مولا اے حسرت پوری کر مولا اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا اللہ سب نو لے جائے اللہ اللہ اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے آصف ہو منظر جاوے کو تساں سارے او منظر جاوے کے آصف ہو منظر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ اللہ دھیان کرو ذرا اور میں تمہیں اسلام دے انویسٹر دی اہمیت دسن لگا ایک انویسٹر خرچ کردا ہے اپنے کاروبار اندر ایک انویسٹر خرچ کردا ہے کسی سوسائٹی کالونی کسی فیکٹری کارخانے کسی شاپنگ مال دے اندر ایک انویسٹر ہوئے جڑا اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے جڑا اپنا پیسہ لاندا ہے اللہ دے گھر تے مدرسے دے قرآن تے حدیث واسطے ذرا دی اہمیت سنو آؤ نا میں تمہیں سلام دا ایک انویسٹر بخاواں گل تساں سن لئیے یاراں تے یار حضرت صدیق اکبر دی واہ ابو بکر میں تیری کس قربانی دا ذکر کراں جان دیو جدوں صدیق دا ذکر ہوندا تے مومناں دے دل بھر ہوندے نے مومناں دے دل جوش چ آ جاندے نے کیونکہ صدیق دیاں قربانیاں ایسیاں نے اللہ اللہ دھیان کرنا ایک پاسے عثمان نے آئے عثمان میرے پیغمبر نے آج میں نو وقت دا لاما دے آج میں محبت نہ گل کر چلاواں اللہ تانوں سلامت رکھے دھیان کرے آج ذرا اللہ اللہ میرے پیغمبر نے اعلان کیتا ہے فرمایا او میرے دیوانیوں مسجد نبوی دی تھاں گھٹ گئی ہے جی ود گئے نمازی ود گئے کون ہے جڑا دے اللہ اللہ یہودی مالک اس نال دی جگہ دا ادھر جناب والا تے میرے پیغمبر دا دماد اٹھیا ہے میرے پیغمبر دا نوکر ذوالنورین اٹھیا ہے فرمان دے نے سونیا کسی نو نہ آکھیا دے عثمان کلے خرید کے وقف کر دے گا عثمان کلائے انویسٹر اسلام دا اللہ اللہ دھیان کرو نندرہ آؤ میں دونوں اگے لے جلا غور کرنا نندرہ اسلام دے انویسٹروں دی گل سن لو میرے پیغمبر دا ایک نوکر ہے اللہ اللہ جنہ دا نام ہے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اللہ اللہ بڑا امیر ترین بندہ ہے بڑا اللہ باگنے نو دیتا ہے اللہ اللہ اے جناب والا میرے پیغمبر دا پیارا
عمر حضرت عمر دا دور ہے جہاد دا موقع آ گیا ہے حضرت عمر نے اعلان کیتا ہے فرمایا کون ہے جڑا لے آوے او لوگو اے جناب لوگاں دے مولویاں دا کم ہی منگنا ہے تھوڑے یاد رکھ اور منبر تے کھڑے ہاں اساں کہ اپنی خدا دی قسم دے ایک گل ہر بندہ اپنے ذہن چ بٹا کے لے جائے ہر کم علماء تے کھڑے ہو کے منبر تے کرنا سوکھا جے ہر گل کرنی سوکھی جے مگر یاد رکھیا جے سب نالوں مشکل کام جے رحمان دی خاطر اللہ دے کرم دی خاطر تواڈے کولوں سوال کرنا کیونکہ سانوں پتہ ہے ادھروں تسی جناب والا تے بیٹھے ہوندے ہو میں تہاڈی نہیں گل کرنا تسی تے بڑے عظیم لوگ ہو تسی تے بڑے حبدار تے محبتاں والے لوگ ہو مگر کئی ایسے بھی لوگ ہویا کرتے ہیں وہ ادھروں تے جاتے ہیں تے ادھروں کنڈا پیچھے جا کے بڑی بڑی گل کر دے خدا دی قسم اپنا جرزایاں کر لیندے نے اور مولوی کھا گئے فلانا کھا گئے اور نہ میں دی گل کر کے اجر نہ ضائع کریا کر اللہ اللہ سونیا اسی اپنی ذات واسطے نہیں مانگتے اللہ دا بڑا دیتا ہے اللہ اللہ تیرے کولوں منگنا ہے اپنے واسطے تے کیوں نہ اپنے رحمان کولوں منگ لویے او تینوں دے سکدا تے علماء نوں نہیں دے سکدا میں دیکھ گل اکثر محفلاں چ کیتا کرنا وا اللہ دی قسم بابا کے دول کیتا کرنا اکثر دوست احباب بیٹھے ہو تے میں آنا او بھائیو جڑا کسے اگے سوال کرنا نے رحمان دے سامنے رات نو سجدے چ سر رکھ کے او دا ترلا لے لیا کر دن چڑھن تو پہلو بوا کھڑک پیندی فرشتے لے کے آ جاندے ہو تو اینا تھوڑا منگی آئی او اینا تھوڑا منگی آئی بڑا چوکھا تے مانگنا او دے خزانے چ کبیاں نہیں ہو لگیاں اللہ اللہ دھیان کرے اج ذرا غور کرے اج حضرت عمر دا دور میرے عمر نے اعلان کیتا ہے کبھی میرے پیغمبر اعلان کرتے نے کدے واسطے مسجد واسطے اصحاب صفہ واسطے طلباء واسطے حفظیاں کلاسوں تے درس نظامی تے حدیث پڑھن والیاں واسطے جامعہ واسطے میرے پیغمبر اعلان کرتے نے آج میرا عمر اعلان کر رہا ہے جہاد واسطے اعلان کر رہا ہے تے میرے پیغمبر دا نوکر حضرت عبد الرحمن بن عوف کھڑا ہویا ہے آندہ امیر المومنین 40,000 درہم میرے والوں قبول کر لاؤ 40,000 یعنی کہ چاندی دے سکے پھر اعلان ہویا ارمان بن امیر المومنین 40,000 درہم اور قبول کر لاؤ انہاں پھر اعلان کیتا ہے ارمان بن امیر المومنین 40,000 دینار میرے والوں اور قبول کر لو اللہ حضرت عمر نے پھر اعلان کیتا ہے ادھر حضرت عبد الرحمن بن عوف پھر کھڑے ہو گئے ارمان دے امیر المومنین 1500 اونٹنیاں تے 500 اونٹ تے کئی ہزار گھوڑے میرے والوں قبول کر لو اور کلا عبد الرحمن بن عوف اعلان کر دو اسلام دا انویسٹری اللہ دی راہ تے خرچ کرنے والا ہے دھیان کرے آج ذرا گل سنے آجے ادھر جناب والا میرے پیغمبر تو بعد مدینے دی ابدر ایک دفعہ کہت بہ گیا ہے کہت پیانا عبد الرحمن بن عوف دا 700 دا لشکر 700 اونٹ بما غلہ سالو سامان لے کے اندے نے بے میری تیری امی عائشہ نو پتہ لگا ہے حضرت ماں جی عائشہ نے اعلان کیتے ارمان دیاں نے اوہ عبد الرحمن پیاریا میں اپنے سرتاج دی زبانی سنیا بے کی ہوئے اوہ اللہ دی راہ چے خرچ کرن والے آن دی عظمت سنی لاؤریا ماں جی فرمان دیاں نے فرمایا میں سنیے نبی پاک نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا تو عبد الرحمن اچھلتا دوڑتا خوشیاں نال جنت دے اندر چلا جائے گا اللہ انہوں جنت دا 8 دروازے دے واسطے کھول دے گا کس گھر تو خرچ بڑا کردہ ہے تے حضرت عبد الرحمن بن عوف نے سنے ہونا تے مدینے دے چونک جو لاہوریو گل سن لو بابے ہو جوانوں بڑی محبت نہ گل سنے
نے میرے عبد الرحمان بن عوف نے اعلان کیتا مدینے دے چوک تے کھڑے ہو کے فرماندے نے او مدینے والےو او میں اج اپنے 700 لشکر دے گلے دے منہ کھول دیتے نے جنوں جنہ چاہیدا یارو لے جاؤ عبد الرحمان کسے نوں پوچھے گا بھی نہیں جان کس خوشی اندر اللہ لگ جاؤں کہ میرے پیغمبر دی بشارت مل گئی ہے اے نہیں جڑے اسلام واسطے کر میرے پیغمبر نے فرمایا آپ فرماتے ہیں جڑا بندہ دو چیزاں کٹھیاں اللہ دی راہ چ خرچ کردا ہے انج کہہ لو دو جوڑا خرچ کردا ہے 5000 دین لگے 5000 اور لا لیندا ہے 50 دین لگے 50 اور لا لیندا ہے لاکھ دین لگے لاکھ اور لا لیندا ہے 5 لاکھ دین لگے 5 لاکھ اور لا لیندا ہے ایک جناب والا سونے دا کڑا بی بی دے لگی ہے ایک سونے دا کڑا اور لا لیندی ہے اللہ لا ایک والی دے لگی ہے ایک کانٹا سونے دا اللہ دی راہ دے اندر دے لگی ہے ایک اور لا لیندی ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے عظیم انسان واسطے جنت دے 8 دروازے انہوں کھول دے گا اللہ جنت دے اندر داخلہ عطا کر دے گا دھیان کرنا سنو ذرا آخری گلاں سن لو میں محبت نہ لاکھاں ذرا انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اللہ اللہ میری طبیعت نہ ساتھ پھر بھی اس کے بعد گلا خراب دور پیالہ نہ تُسی بھی تڑکو ہونا دتیاں نے جانا ہونا دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے تائیوں اونا لئی جنتاں دے اعلان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے تائیوں اونا لئی جنتاں دے اعلان ہو گئے گھر بار بیوی بچے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ہونا دتیاں نے جانا ہونا دتیاں نے جانا نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اب جینو ویکھ لو زارا نہیں سی ڈولیا اب جینو ویکھ لو راریو اب جینو ویکھ لو زارا نہیں سی ڈولیا بال دے انگاریاں دے ہولے نہیں سی بولیا اب جینو ویکھ لو زارا نہیں سی ڈولیا بال دے انگاریاں دے ہولے نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے رب نے بھی رتبے کمال دیتے نے ہونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفراں دے وچ جنے موڈیاں تے جایا سی سفراں دے وچ جنے موڈیاں تے جایا سی وفاداراں دی گل اللہ حاجی عبدالقدیر صاحب حاجی عبدالغفور صاحب حاجی عثمان صاحب دی گدوز ملک سرمد صاحب بھائی شیخ ظاہر صاحب آصف صاحب توجہ کرے آج ذرا بڑی عظیم شخصیتاں میرے سجے کبے دھیان کرے آج ذرا ہونا دتیاں نے جانا نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفراں دے وچ جن موڈے ہاتھ جایا سی سفراں دے وچ جن موڈے ہاتھ جایا سی سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے سفراں دے وچ جن موڈے ہاتھ جایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے اج بھی او آقا دی دے اج بھی او آقا دی دے نال ستے نے
رب نے بھی رتبے کمال دیتے نے ہونا دتیاں نے جانا نال مال دیتے نے تھائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سن لو آخری گل سن لو تے گل مقامی دھیان کرنا جڑا بندہ اللہ دی رات دے اندر خرچ کردا ہے مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ انہاں ایک بندے دا واقعہ لکھیا اپنی کتاب دے اندر عرب دے اندروں ایک بندہ ہے جناب والا ایک جگہ تے مسجد بنوان لگ گئے اللہ دا گھر بنوان یاد رکھی لوریا اوے میرے رحمان دے کام نہیں رکیا کر دے میرے مالک دے دین دے کام نہیں رکیا کر دے مسجد اوے اچھا مار جانا ہے تے کیڑا کام رک جانا ہے بڑے بڑے ٹر گئے نے کاموں میں چلدا ہے پیا اگے نالوں ود کے چلدا ہے پیا او سونیا کام رحمان نے لینا ہوندا ہے جدے کو مرضی لے لیندا ہے ایتی ہوتی قسمت تے خوش نصیبی ہوتی ہے جنہوں اللہ اپنے پیارے جے کام واسطے چن لوے اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا ادھر مولانا لکھ دینے کو بندہ ہے انہیں مسجد اللہ دا گھر ایک جگہ تے بنام دا سوچیا ہے جگہ خریدی اس کلے نے خرید کے جناب ٹھیکہ کیتا ہے انجینئر بلا لے ٹھیکیدار مستری بلوا لے کام شروع کرا لیا تینے آکیا گل سن لو او مستریوں مزدوروں گل سن لو ایتھے کوئی بندہ دینا وے 1 روپیہ بھی کسے دنا لے آجے 1 روپیہ بھی ایتھے نہیں لانا کیوں نہیں لانا ساکیا میں کلے لانے نے اور جنہوں پتہ لگ جائے کہ بدلے چکی لب دے ادھر جنابے والا اعلان کر دیتا انہیں یہ چلا گیا دیکھ دے آئے ایک بڑھی جی امائے کمر جھکی ہوئی ہے ہولے ہولے لانگ دیئے پئی اچانک نظرہ پئی ایک کار پیا بندہ لاگے آگئی وے ویرا ایتے دسنا ہے کی پیا بندہ ہے اور ساکے اماں یہ اللہ دا کار پیا بندہ ہے اللہ اللہ ساکے میں بھی کچھ دینا جانیاں اور ساکے اماں ایتے کوئی کچھ نہیں دے سکتا جڑا مالک بنواندا ہے پیا اسے اعلان کیتا کسے دا کچھ نہیں لینا تے اماں سنیا بھی ایتے گار چلی گئی ہے ایک بیل چاہے دے ویڑے پیا ہویا ہے اٹھا لے کے آ گئی ہے آندھی ہے وے مستریوں وے مزدوروں ہے میرا حصہ پالو انہوں نے آکے اماں نہیں پانا سانو روکیا گیا ہی اساں تے جے تیرا حصہ نہیں پا سکدے آئے اس بی بی دا ذوق چیک کرنا اس خدوم دی عظمت نو میں سلام پیش کرنا تے نے ضد کی جی وے پائیو وے ویرو تانوں واسطہ خدا دا جے میرا حصہ پالو اما لے جا ہزی مجبور اما ٹر گئی پھر غلاب دن ہویا اما پھر آگئی آندھی ہے وے ویرو رب دا نام دے وے میرا حصہ پالو زندگی دا میری دا پتہ کوئی نہیں میں بھی چاہنی کتے جنت دا سودا کر جاواں انہیں بڑے ترلے لینے اللہ اللہ وہ تو ایک مزدور نے دیکھو بیل چا پھڑ لیا ہے وہ استعمال کرن لگ پیا ہے اما آگئی ہے رات پہ گئی ہے تے جڑا بندہ کلا بنواندا ہے پیا آئے آئے ستا ہے رات رام کردہ پہ دے خواب پہ ویندا ہے خواب ویندیاں ایتے جناب والا جنت دے اندر ایک محل بنایا گیا ہے تے 2 محل پہ نظر ہوندے نے تے دوویں ایکو جیسے نظر ہوندے نے پہ دوویں ایکو ورگے نظر ہوندے نے پہ اللہ اللہ دے جناب والا اس بندے نے پوچھیا فرشتیوں اے محل کدا نہ گئے محل تیرا ہے تیرے نام دا بنایا گیا ہے تے انہیں آکھیا تے آ محل بھی سے میں دے نام دا ہے کدا محل ہے انہوں نے آکھیا اور جڑا گھر رب دا بنانا ہے پیا او تے ایک مائی آئی سی انہیں بھی کچھ حصہ پایا ہے اللہ نو اینا پسند آیا دا ترلے لینا اللہ نو دا خلوص نہ پسند آیا ہے اللہ نو دی چھوٹی جی چیز ہے جی چنگی لگ گئی ہے
اللہ نو پسند آئی ہے اللہ نے دے بدلے محل بنا چھڑیا ہے اوے بڑے لوکاں دے سیوے ہوندے نے مسجداں دیاں ذمہ داریاں اٹھانیاں اس دور دے اندر کدے کول وقت ہے پر اللہ جنوں چن لے نا اللہ اونوں اپنے گھر واسطے چن لے اے او دی قسمت دے کیا کہنے اے بڑے قسمتاں والے لوکاں دے سیوے نے تے ادھر جناب بندہ دن چڑھیا بڑا پریشان میں تے روکیا سی کسے دا حصہ نہ پایا جے تے ادھر جناب والا اے آ کے اپنے ٹھیکیدار کو میں تانوں آکھیا سی حصہ نہ پایا جے ہویا کی ہے اس آکھیا میں ایویں دی خواب ویکھی ہے او دے جویں میرا محل ہے او ایک بڈھی جی مائی دا محل ہے اونے کی ایسا دے دیتا ہے فرمایا اونے ایڈے خلوص نہ دیتا ہے کروڑا نامدا ہے پیا ایک کروڑا خرچ کرتا ہے پیا تے اونے خالص اللہ دی رضا واسطے ایک بیل چا دیتا ہے اللہ نے بدلے دے اندر جنت دے اندر او دا عظیم الشان محل بنا چھڑے ہے محل بنائیے خرچ کر غربت دور خرچ کر ترقی خرچ کر صحت خرچ کر جنت دے اندر محل تے مینارے تے بڑے باغ اور بڑے رقبے دا مالک بن جا اور کوئی بھی موقع آوے غنیمت جانو اللہ دی راہ کے خرچ کرن تو پیچھے نہ رہیا کرو اے یہ مال ہے جڑا تہاڈا چک کے فرشتے اگلے گھر پٹانے کھا لینا ہی پا لینا ہی مک جانا ہی ایتھے رہ جانا سائیاں تیری اولاد نے کھانا تے یس کرنیاں نے اور جڑا رب دے گھر چ لا جائے گا جڑا اللہ دے دین تے رستے تے لا جائے گا اس تیرے نال نال جانا ہی قیامت نو جدوں تو اللہ دے سامنے پیش ہونا ہے میرا ایمان ہے اللہ نے آکھنا جا لنگ جا دنیا چ تو ساڈی راہ چ دیندا رہیا ہے اج اساں تینوں معاف کر کے جنت دے اندر داخل کر چھڑیا ہے جنت دا داخلہ دے دیتا ہے اللہ کو دعا ہے اللہ بڑھ چڑھ کے خرچ کرن دی توفیق دے انفاق فی سبیل اللہ حسین اللہ کے رکھن دی حب محبت رکھن دی اللہ توفیق دے وما توفیق الا باللہ